اللهم صل على نبينا صل على محمد اللهم صل على شفيعنا صل على محمد الف آپ اللہ سونے نے فرمان کیتا پڑھو نبی کریم تے لاکھ کروڑ درود میاں ہوئے ذکر شریف جتھے اتھے ہون حضور موجود میاں آیا رب سچے دے نور تھی نور مل کے نبی پاک دا پاک وجود میاں اللہم صلی علی حبیبنا صلی علی محمد پڑھو پڑھو درود حضور تے جلیاں جان مصیبتاں باریاں نے رب بھی پڑھدا ملک پڑھدیاں خلقتاں ساریاں نے جڑا پڑھے درود حضور تے اودے نال خدا دے یاریاں نے سارے امتی رل کے پڑھو درود سارے رب سنے گا سب دیاں زاریاں نے اللہم صلی علی کریمنا صلی علی محمد شین شہر مدینے وچ یار رب دا مورخا تینوں کیوں گلی پہ پھول دیے بنا پڑھیا درود حضور تے نہ کوئی کڑی زمین تے ڈگ دیے بنا پڑھیا درود حضور تے نہ بوٹی زمین تے اگ دیے جاگن باغ زمین دے ملک علی جدوں وا مدینے دی چل دیے الف ایک یاری رب سچے والی اور یاریاں سب خواریاں نے کلمہ پاک دی مومنو چیز کو نہ جس وچ حقیقتاں ساریاں نے غوث پاک جا پیر کو نہیں جس ڈبیاں بیڑیاں تاریاں نے وارث شاہ کر لے نماز روزہ گیا ہور مصیبتاں باریاں نے پروانے تیوں کسے پوچھیا تو عاشق ہیں یا تو شرور تے پروانے نے تجھ جواب دیتا تنا ماری میں بقصور تے میں تے اس لاٹ ڈھونڈنا جڑی موسیٰ نے ویکھی قطور تے پرے میں دنیا پہ کیوں دیے میں تے عاشق ہویا میرے محمد نور تے اللہم صلی علی حبیبنا صلی علی محمد اللہم صلی علی نذیرنا صلی علی محمد بسم اللہ کر کے تے شروع کراں سرنامہ نبی محمد پاک پیارے سونی صفت سناواں بیج درود محمد تائیں جو ہے نبی ربانہ صفت نبی سونے دی کو لکھ نہ سکے اندر دو جہانہ نور اپنے تھی سونے پیدا کیتا سرور دو جہانہ نال قرآن مجید توبہ بدیوں جس وچ حکم ربانہ صفت رسول صلی اللہ علیہ وسلم جی کریے جس دی صفت گرامی جس دا دین قیامت توڑی رسی صدا مدامی خاطر میرے نبی محمد پیارے رب سچے جوان بنایا جوڑے سنے محمد تائیں رب عرشاں سیر کرایا کل درختاں میں قلب بناواں جو دنیا تے آئے کل دریا جیسے ہی ہو جاواں صفت نبی دی نہ لکھی جاوے یا نبی سلام علیکہ یا حبیب سلام علیکہ قبر گل کیے قلم ترپ گی پی تبا دم دم پرشان ہوں دی فکر شیر دا سپکار اٹھیا میں تینی گھٹی چان ہوں دی کربلا دے آتشی ویک شولے رکھن وچ وجود نہ جان ہوں دی اتھے ڈیرا سرکار حسین دا جتھے جات نکسیتی چان ہوں دی بسم الجان باجو دستان ہونی جانے رب جے کدے نہ بیان ہوں دی یہ ناستی رسول دے دوترے دی کربلا میدان نہ قربان ہوں دی نہ ایمان ہوں دا نہ قرآن ہوں دا نہ دین اسلام
امام دی شان ہوندی طریقت شریعت نماز روزہ ناج مسجداں وچ اذان ہوندی میں صدقہ سین دے صدقے دا نہیں تا وستی دی وستی ویران ہوندے جے نہ مشکل کشادہ لالی ہوندا دوئے مشکل کوئی نہ آسان ہوندی شاید رب جانے جوں کر کربلا اندر کونی میں شہادتاں دا وسیائے صبری حوصلہ وے کہ عاشقاں دا صبری حوصلہ جگ تی نسیائے نبی علی زورا دا پھول نوری چڑھ کے نیزے دی نوک تے اسیائے امت نانے تو قربان دوئم سدھا رستہ حسین نے دسیائے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ